تے اگر ماں بے حیائی دا سبق دے وے بے غیرتی دا سبق دے وین بالاں دے سامنے مجرے کریں گانے بناویں ویڈیو گانا والیاں بناویں لائیو بہتے بےہودگی والیاں گالیاں کریں او جیڑیاں ماما یہ حرکتاں کرے سے نہ تے ول انہاں دے اولاد تے جیڑا اثر پوسی تو او آمن والیاں نسلاں تک ویسی نسلاں تک برباد تھی ویسے او میرے بھیراوو ایک تواڈے گناہاں دی وجہ کولوں تواڈی غلطی دی وجہ کولوں نسلاں دا کے قصور ہے او میرے بھیراوو اپنے بالاں او میری ماما اپنے بالاں کو اچھی تعلیم دے وہ تاکہ وہ وڈے تھیویں ہوں تعلیم تے چلیں انہاں دی اولاد تھیوے ہوں تعلیم تے چلے کئی نسلاں تک یہ سبق ویسی اگر تساں بالاں کو بے حیائی دا درس دیسو بے غیرتی دا درس دیسو تو ول نسلاں تباہ تھی ویسے اللہ دی قسم میری ماما میری بہناں ساری زندگی گزر گئی موت آونی ہے قبرے چلے ونجنے گناہ کر